دی کیفیت دا جائزہ گھنو پہلے نمبر دے کہ کہیں سارے دل دے وچ کتھیں شرک تے نہیں، اگر نہیں تو آکھو الحمدللہ، وال سوچو سارے دل دے اندر کتھیں کفر دی جات نہیں، اگر دل ساڈا صاف ہے آکھو الحمدللہ، وال اپنے دل دی کیفیت دا جائزہ گھنو کہ این دل دے وچ حسد تے نہیں کئی نال، کئی مسلمان دا بغض تے نہیں پالی ودا، کوئی مسلمان نال دل دے وچ کینہ تے نہیں رکھدا، کوئی مسلمان دے نال جڑا ہے نا اے دشمنات دل وچ نہیں رکھی ودا۔ اگر ان چیزیں جو کوئی چیز بھی دل وچ موجود ہے، اے بندہ بھی اللہ دی محبت کو